کرم آلی کو گاں دی دس پئی اے۔ آ گاں چنگی کھڑی اے۔ ہاں، تے او یار لے لئیے، ویہنے آں، دُدھ شُدھ وی چنگا ہوئے اس۔ ہاں۔ لے لیساں۔ سنیا تاں ہے کہ دُدھ چنگا۔ اچھا۔ ہاں۔ دس پئی اے، 12 کلو گاں دُدھ دیندی اے۔ دیندی اے کہ؟ ہاں۔ میں دس پئی اے۔ تے گاں بہت چنگی اے، نسلی گاں۔ نسلی۔ مطلب چنگا اے، چنگی گاں۔ اچھا۔ نالے گاں دی دس پئی تیرے کول۔ گاں کھڑی اے، آ جاؤ، ویکھ لیو۔ آ جاؤ بھائی، آ گاں کھلوتی اے۔ ویکھ لو۔ چودھری، گاں دعا کتنا دُدھ دیندی اے؟ ایہہ گاں بہت تسلی نال ویکھ لو، گاں بڑی نسلی اے۔ اچھا۔ بہت گاں ڈھیر چنگی، بہت زیادہ۔ اچھا۔ ایہدے بچے نوں چھڈ کے نا، اس ٹائم 12 کلو دُدھ۔ گاں چٹا ریٹ کوئی نہیں، 12 سیر کیسے دیندی؟ ایہہ بہو دُدھ چٹا بھاویں نہ ہی نا، ہاں۔ پکے چٹے دی اے۔ اچھا۔ تے دُدھ 12 کلو بچے نوں چھڈ کے، تے گاں بڑی نسلی۔ گاں تیری چنگی، بھگا لسی بہوں آئی کرم آلی۔ ایہہ لسی بہوں وے، سویا توں اے۔ ہاں۔ پٹھیاں دی تنگی کوئی نہیں۔ ہاں۔ پچھلے آ۔ ہاں، وہم کریندی اے۔ ایہہ ہوندی ہوئی اے۔ ہاں، وہم کریندی اے، کھاندی پیندی صحیح اے۔ وہم کریندی کیونکہ ایہدا جیہا بچہ نا پچھلے، ہاں۔ اوہ دتا قربانی تے۔ اچھا۔ اوہ قربانی تے گیا تے اس وجہ توں نا ایہہ۔ اس دی وجہ توں وہم کریندی اے۔ ہاں، تے پریشانی جی رہندی اے۔ ہور تینوں کوئی نہیں بھکھ۔ اس ڈگا میں قربانی دے بیٹھے۔ اچھا۔ اس وجہ توں پریشان رہندی اے۔ تے پریشانی تے اوہ کھادا پیتا نہیں لگدا۔ ہاں۔ کوئی گاں جیہڑی اے، گاں بہوں نسلی۔ ہن ایہدا ایہہ وچھا آیا کھلوتا اے۔ اچھا۔ آؤ وچھا کھلوتا اے، آؤ۔ ہاں۔ اوہ ویکھے نا۔ وچھا او کھڑا گاں دا۔ ہاں۔ اچھا۔ اوہنوں پریشانی کی اے وچھے نوں؟ او بلا دی پر اجڑیا کھڑا اے۔ اوئے بچے نوں، اس نوں پریشانی اک آئی نہیں، اور اوہنوں ایہو آیا جی اس بھرا دا حالات ویکھیا قربانی تے۔ ہاں۔ او اس وجہ توں اوہنوں او گھنی پریشانی رہندی اے بھئی توں مینوں ہی نہ قربانی تے دے۔ ہاں۔ او تاں او وی گھٹ کھاندا اے۔ باقی گاں چنگی اے، ایہدے دُدھ ڈھیر سارا اے، نسلی گاں اے، صرف ایہہ وہم چکر دینا۔ میں کتنی واری آکھیا بھئی گاں نوں، بھئی جیہڑا نا کھا پی عیش کر، میں تینوں بس نہ جیہڑا نا، تینوں میں کدے ہور تے نہیں جاون دینا۔ کدے چنگے بندے نوں دیساں، ایہہ نسلی بندے ہوئے رکھن والے، بھئی انہاں نوں میں دیساں تینوں۔ پر دل تے اس گل رکھ جاویں کوئی، مڑ کی ہوندا حل اے۔ نہیں۔ تے باقی جیہڑا اے۔ گل تاں سدھی پیا کریندا اے۔ گل تاں سدھی پیا کریندا۔ گاں یار لسی تے لسا مینوں تے لگدا توں ہی بہوں اے۔ میں؟ ہاں، بہو، میں میری گل کردا۔ ہاں، ہاں۔ میں ہی قیاس کردا۔ ہاں، قیاس مینوں تے لگدا گاں۔ ہاں، بہو، گل تیری صحیح اے، میں ہی قیاس کرنا، میں پریشانی رہندی۔ اچھا۔ حالات اگر پچھے نا ملک دے بارے، تاں میں وی پریشان ہاں، ہر بندہ سیانا بندہ پریشان اے۔ ایویں وی لسا اے میری وجہ طرح نا، ہر کوئی لسا۔ او گل اے، تے میں گل اگے کردا پیا سوں۔ بھئی جیہڑے نواز شریف او چالا کیتی کھڑا نا ملک نال تے شہباز شریف۔ ایہہ اللہ تعالیٰ عمران خان نوں دوئی واری لایا وے۔ اچھا۔ تے ایہہ آ ملک اپنا بچدا نہیں تے نواز شریف تے شہباز شریف ہئی کیتی کھڑوتے ہن نا ملک نال، جیویں مثال اے، ایہہ گاں نال ہوئی کھڑی۔ انہاں اس ملک نوں نچوڑ چھڈنا تے گاں جیویں ہوئی کھڑی، ایہہ ملک۔ گاں یار تیری ٹھڈی جی بہوں اے۔ گاں ٹھڈی نہیں بہوں، ایہہ تھرموس والا حساب اے۔ ہاں۔ ہاں۔ نہیں، دُدھ تے گرم ٹھڈی معلوم ہوندی اے، وچوں تے بڑی گرم اے، دُدھ تے بہوں دیندی اے۔ دُدھ گرم آ۔ ہاں، تے گاں بڑی نسلی اے۔ ہاں، تے ایہہ چنگی گاں اے۔ گاں مڑ کتنے دی دینا اے چودھری؟ گاں تیرے واسطے جیہڑا نا 4 لکھ روپے دی لائی۔ 4 لکھ دی؟ ہاں، گاں بہت بڑی نسلی اے۔ اچھا۔ 12 کلو ٹائم the دُدھ دیندی۔ تے بچے نوں چھڈ کے۔ گاں چنگی، 4 لکھ دی لے جا۔ استاد 3 لکھ چھڈ دے تے لکھ دی گاں دے۔ ہاں۔ نہ یار۔ ہاں۔ کوئی تھوڑا جیہا تسی اتیرے ہویا ہو۔ تے میں کوئی، میں اتیرے ہویا، گل بن جاسی۔ دس گل کر۔ چلو، 1.25 دی گاں دے۔ 1.25 دی؟ ہاں۔ یار، جیہڑا اے گل، ایہہ جیہڑی گاں ہے نا، ہاں۔ اس دی جیہڑی اگلے سوئے دی بچی ہے، ہاں۔ بہت ڈھیر چنگی ہے، بہت ڈھیر چنگی ہے۔ او گاں جی میں 3,75,000 دی ویچی ہے۔ اچھا۔ اس دی جی اگلے سوئے دی بچی ہے۔ تے بڑی نسلی گاں ہے۔ تے تسی انج کرو۔ تے ہک ہور انہاں دا بڑا فائدہ۔ ہاں۔ بچہ بہہ کے چوندا رہے۔ ہاں، ہلدی نہیں۔ بڑی اصیل گاں۔ بال بہہ کے چوندا رہے۔ نہ ملے چگ لیو بے شک۔ لکھ نہ لئی۔ نالے میں سنیا ہے۔ ہاں۔ بھائی، چوندیاں تے گبھن ہوندی ہے۔ چوندیاں تے گبھن؟ ہاں۔ او تاں گاں۔ نہ، نہ، یار۔ پتہ اے بھئی میری راندی اے۔ ہاں، ہاں، ہاں۔ آ بھل گیا۔ بھل گیا میں۔ باقی جے گاں بہوں چنگی اے۔ ہاں۔ شک دے جے نہ ملے تے چک لئی کریا، لت نہ لئی۔ اچھا، ونگا اگلا لئی اے۔ ونگا جیہڑا برابر وچ ونگا، ونگے نوں نہیں آہندی بھئی اگلا مارو یا پچھلا مارو، او کوئی بولیندی اے جو آکھسی اگلا مارو۔ اگلا ونگا مار کے چوئی۔ حیوان چیز اے، پچھلا ونگا مار، اگلا مار، او رس پونا اے۔ باقی گاں اے، بڑے سامنے گاں بہوں چنگی اے، گاں دے سنگ ویکھ کیسے پیارے۔ ہاں، او گاں یار۔ ہاں، تے گاں بڑی شے اے۔ ساہیوال دوڑ اے، اوتھے جمعے تے گاں۔ اچھا، اچھا۔ ہاں، تے مڑ تریہاں گز 2 لکھ دی گاں دیساں یار۔ تسی ایں کرو یار، جا، 270 دی لائی جا۔ 270 دی گاں لائی جا یار۔ جا، یار۔ کی یاد کریسیں، احسان اے ایہہ، احسان سمجھیں، ایہہ بہوں احسان سمجھیں۔ 270 دی گاں لائی۔ 270 دی۔ ہاں۔ 90 دی گاں دے یا 290 دی۔ اچھا۔ ہاں، تے باؤ گاں لا لینا۔ ہاں، 80 اسی کوئی نہیں، 290 دی گاں جے۔ گاں بڑی شے، جداں ویچے، ہاں۔ ہٹا کے توں مینوں دے۔ ٹھیک اے، گاں اسی رکھن کا گاں لئی وی، گاں دی دس پئی، گاں بہوں چنگی اے۔ ہاں۔ گاں دے ہیٹھ ایہہ نہ کہ بھئی تھن، ہاں۔ ذری ذری ایہہ چڈھا کوئی۔ ہاں۔ ایہہ لکا کھاندی چڈھا۔ لکا کھاندی۔ ہاں، ٹھڈ دی وجہ توں، ہاں، تھوڑا جیہا یار، ٹھڈ دی وجہ توں مضبوط۔ میں معلوم کر دیا، ایہہ واگ ہوندی اے نا، ہاں۔ چڈھا تھوڑا گھٹ کر دیا۔ ہاں، تے ایہہ ہن گاں کس لا جا؟ چڈھا اک لگا جا۔ گاں لا جاساں میاں دیگر کول۔ ہاں۔ کس؟ گڈی لاساں نا، پک اپ جے۔ ہاں۔ پک اپ لا کہ کار لا؟ کار لاساں میں تاں۔ ہاں، کار، گاں چنگی کار لے جا، گاں دی بے عزتی پاؤ نہ۔ بے عزتی نہیں۔ گاں کار لاساں 86 کرولا۔ ہاں۔ سجا سجو۔ گاں سجا کے لاساں کار میاں۔ ہاں۔ تے گاں مڑ لا جاساں۔ ٹھیک، بس، ٹھیک، ٹھیک۔ طریقے نال۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو، میں تہاڈی انتظار کراں۔ ٹھیک ہے۔ 86 کرولا لاوی اے۔ ہاں، ہاں، ہاں۔ گاں دی عزت جیہڑی اے، عزت نال لا جاونا، بنا جوڑ۔ چلو۔ چنگا، ٹھیک۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔